رسول اللہ وعلیک و اصحابک سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلی آلک و اصحابک سیدی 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 یا رحمت للعالمین۔ جتھے ملک وفادی حد مکدی تھیندا غازی دا آغاز ہے۔ گل سارے بندیاں یاد ہے، یاد ہوئے تے آکھن تو پہلے آکھ لینا چاہیے سبحان اللہ۔ جتھے ملک وفادی حد مکدی تھیندا غازی دا آغاز ہے، کیتا ظاہر عرب دے رستماں تے پیو وانگوں لڑن دراز ہے، تے کٹ پر گئے ہن شہباز دے وہ، کٹ پر گئے ہن شہباز دے وہ، کیتی بل پر دے پروازے، تائیو جنت دی ملکہ آدھی آئی ساڈی نسل دا غازی نازے، تائیو جنت دی ملکہ آدھی آئی ساڈی نسل دا غازی نازے، شاہکار مصور فطرت دا بے مثل عظیم آباس ہے۔ بالکل میں تھوڑی دیر سے برداشت کرنا پوسی، بڑا مسئلہ بن گیا تواڈے واسطے، امتحان آ گیا تواڈے تے۔ حضرت صاحب تشریف لیا رہے، راستے تھوڑا جا موڑ ہنج ملینے دی جا ہنج ہو گیا، وہ موڑ ولینے تائیں کوئی 10 منٹ 15 منٹ انہاں دے ایتھوں آنے تک لگ ویسے، اس ویلے تائیں جے میں برداشت کر لو تے میں کوشش کرنا تواڈے تک کوئی محبت دیاں گلاں اپڑاواں، تے جے نہیں تے میں معذرت کر لینا، کوئی ہور حضرات بیٹھے ہیں کسی دی محنت کر لینا، کوئی آ جاسی جے برداشت کر لے سو میں چار گڑیاں تے پھر محبت چاکھو سبحان۔ اللہ پاک سن جزائے خیر عطا فرمائے۔ شاہکار مصور فطرت دا تے بے مثل عظیم عباس، شاہکار مصور فطرت دا تے بے مثل عظیم عباس، رحمان رحیم دی صفتاں چو اظہار کریم عباس، تے جہیں آل نبی دین کیتی ہر جھا تعظیم عباس، شفیر دی چپ وچ چپ تھی کے گیا تھی تقسیم عباس، شبیر دی چپ شبیر دی چپ وچ چپ تھی کے وہ گیا تھی تقسیم عباس۔ کون غازی عباس؟ محبت والے بیٹھو، محبت نال پیار نال جواب دیو سبحان اللہ۔ کون غازی عباس؟ احباب جڑا ول ول کے سرکار دی بارگاہ چرچ کر دینے، سرکار ایک بار اجازت دیو آ میں جنگ کرن دیو آ، تلوار چلاون دیو آ، کوفیاں نو کوفے پہنچاویں آ، شامیاں نو شام درا وکھاویں آ، لجپال دی بارگاہ جہاں ویلے وی آنے، سرکار فرمانے نا بھائی عباس جنگ کرن واسطے نہیں آیا، جنگ نہیں کرنی، تلوار نہیں چلانی، اے بابے زیوکار غازی عباس۔ سرکار وال وال کے اجازت منگ دے رہے، جد اجازت کوئی نہیں مل لیے، آخر کار سیدہ سکینہ نے رض کی تھی، چاچا عباس پانی چاہی دے، فرمایا اجازت کوئی نہیں ملنی، اجازت تسی لے دیو پانی میں لے آوانگا۔ اے بابے زیوکار سیدہ سکینہ ہولی ہولی چل دیا، لجپال دی پاک بارگاہ چاہ جان دیا، بابا حضور میں کرزی لے کے آئیا، فرمایا سکینہ کی گلے عرض کی تھی غازی عباس، سرکار جی چاچا بھی نہ لوے، ساڈے معصوما واسطے پانی بھی کوئی نہ آوے، گل جچ دے کوئی نہیں، بابا کجے اجازت عطا فرماوا، میرے
میرے چچا غازی جاوانا پانی لے کے آوانا لجپال امام پاک فرماندے اے سکینہ گل تیری اپنی جگہ تے ٹھیک ہے پانی آوے یا تیرا بھائی علی اصغر جنابے والا پیاس دے نال تڑپ دے پیا اس واسطے تو پانی چاندی ہے لیکن ذرا ویکھ لے ذرا سوچ لے اس بات دے واسطے ویکھ لے تے میڈا ویر غیبت رسالاں دا تیڈا ویر فقط چھ ماہ دا اے سکینہ تیرا سوال ہے غازی عباس نو بھیجا پانی واسطے اتھے جو گئے واپس کوئی نہیں آیا جس قدم رکھے واپس کوئی نہیں آیا جس قدم ٹکائے واپس کوئی نہیں آیا پر اے سکینہ ذرا سوچ لے تے میں ڈویر گے بطری شالادہ تے ڈویر فقط چھ مادہ میڈی کئی لکھ فو جتے تک نہیں پوندے جدہ ویدہ ساتھ برادہ تے تیڑیاں پھوپیاں تھی بے آس ویسے رنگ بدل ویسی شہرادہ ذرا سوچ سکے نہ بہو اوکھے پند شام دے راہ دا احباب دیوکار شیادہ نے اجازت منگیے میرے امام پاک نے اجازت عطا فرمائیے غازی سرکار پانی لین واسطے گاندے نے جام شہادت نوش کر دینے بازو کلم ہو گئے جام شہادت نوش کی دیا میرے امام نے خود تیاری کی دیئے احباب ذرا توجہ کرنا جڑا بندہ مدینے پاک دے اندر مدینے دے تاجدار دے کنیاں تے سواری کرن والا ہوئے جس لجپال نبی دے سینے تے بے کے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی زبان چوسی ہوئے او پاک حسین جڑا میدان کربلا دے اندر ڈیرے لائی بیٹھے سات دن دا بھکھا تے پیاس ہے سات دن دن لوئے نے پانی نہیں پیتا پانی بند ہوئے سات محرم نو پر لجپال میں تیری جرت تو قربان جاواں جنے امام علی اکبر دا لاشا چایا ہائے وائے نہیں کیتی واویلا نہیں کیتا عرض کیتی مولا تیرا شکر جس میرا علی اکبر قبول کیتا ہے علی اصغر دا لاشا سنبھالیا ہائے وائے نہیں کیتی پریشانی دا عالم نہیں آیا وہ حسین لجپالا تیری جرت نو سنیا دا سلام ہوئے جنا میدان کربلا دی اندر آپ جناب والا میدان دی اندر گئے نے کسے دا ہک پتر ٹر جاوے اے بابے جی وکار بابے نو جنازہ گاہ تک لے جانا جووے آسرا دیکھ کے لے جان دیا سہارا دیکھ کے لے جان دیا پر امام پاک تیری جرت نو سنیا دا سلام ہوئے جنے سارے دے سارے شہید ہوئے نے میدان جنا قدم رکھے اندازے وے اے شمس فلک تیڈی کل گرمی میڈا بدن تپا نہیں سکدی لجپال امام حسین دی جرت نو سلام آخ دیا آنکھو واہ حسین پیارے چاکھو واہ حسین اے باب زیوکار میرا لجپال میدان کربلا دے اندر اے شمس فلک تیڈی کل گرمی میڈا بدن تپا نہیں سکدی پاوے چاہلی اکھ تو کھول دے میں میڈا سبر جلا نہیں سکدے تے پاوے تیران دی ہو بارش جاوے اوے میڈے قدم ہٹا نہیں سکدی اے جے نقش پکے ساں کربل تے ایندی نسل مٹا نہیں سکدے اے جے نقش پکے ساں کرب ضروری ہے ملتانو آوے تے تاں ہی آکھنا چاہی دا سبحان اللہ اے کوئی ہتھو بھی آ جاوے تے گل آکھے تے آکھنا چاہی دا سبحان اللہ میدان کربلا دے اندر لجپال امام انداز کیے بہادری کیے جرت کیے آپ جناب والا سورج دنال مخاطبن اے شمس فلک تیڈی کل گرمی میڈا بدن تپا نہیں سکدی پاوے چاہلی اکھے
تُو کھول دیویں او میڈا صبر جلا نہیں سکدے تے باوے تیراں دی او بارش جاوے او میڈا قدم ہٹا نہیں سکدے اے جا نقش پکے سا کربل تے اے دی نسل مٹا نہیں سکدے اے باب نجپال امام پاک میدان کرب و بلا دے اندر جڑے پاسے جنا قدم رکھ دے جناب والا جن نے کوفی سامنے جن نے شامی سامنے نے واصل جہنم کر دیا کر دیا آخر ہوئے لایا تیرا دی بارش ہو پئیے لجپال امام حسین میدان کربلا دے اندر جدا تیرا دے زخم زیادہ ہوئے لجپال گھوڑے دی سین تو زمین تے جلوا کر روئے پر میں قربان جاواں لجپال امام حسین تیری جرت ہوئے تے سلام آکھاں سیدہ زینب تیریاں جرتاں ہوئے لجپال امام حسین میدان کربلا دے اندر زمین تے آئیں اے بابے جی وقار لیکن جس جرت دا مظاہرہ اتنے زخمن اتنے زخمن اپنے سینے تے لے کے میرا حسین کربلا دے میدان چے حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ نا خیمیہ دے اندر عرض کر دیا والا میرے ویر نو صبر بھی عطا فرمائی تے صبر دا اجر بھی عطا فرمائی اے بابے جی وقار ذرا ایک گل سوچو کسے ہمشیر دا ویر ٹردا ہووے اونوں پتہ ہووے میرے ویر دے نال اے مسئلہ بن گیا پار گلی دے اندر کنڈا وی چوب جاوے ہمشیر اندر نہیں بہ سکدے کسے نو پتا چل جائے میرا ویر دنیا تو ٹر گیا اندر بہنا بڑا مشکل ہے شالہ نہ ٹرے نے اے ویر کسے دے تے نہ ہون نے مانیا بہنا او جنا بہنا دے ٹر وی ان کی دنیا تو لینا اے بابے جی وقار سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ خیمے دی اندر نے پتہ ویر تے تیرا دی بارش ہو گئی تلوارہ دی بارش ہو گئی ظالمہ نے سرطن تو جدا کر دیتا ہے پر قربان جاوان سیدہ خاتون جنتی شہزادی تو ملکہ جنتی شہزادی اندر خیمیاں اندر موجود ہے اے باب ویلا گزر دریا سیدہ اندر استقامت دا پہاڑ بن کے جلوہ گھر نے باہر نہیں نکلیاں خیمے جو باہر قدم نہیں رکھیا سر تے مٹی نہیں پائی ہائے وائے نہیں کیتی واہ ویلا نہیں کیتا اے بابے جی وقار دسیا اسا جرت والے گھرانے نال تعلق رکھنے ہاں اسا نو رب ذوالجلال نے استقامت عطا فرمائیے میرا ویر میدان کربلا دے اندر شہید ہوئے میں خیمیاں دے اندر موجودا کائنات والے او ویکھ لو انہیں ذوالفقار حیدری تے حرف نہیں آن دیتا میں چادر تطہیر تے حرف نہیں آن دیوانگے احباب دی وقار کمال دی جرت دنال کمال دی جرت دنال سیدہ اندر موجود نے اپنے ویر دیواستے دعاواں کر دیا ویلا گزر دا گیا رات دا ویلا ہویا دل چھ خیال آیا ہک واری ویر نو ویکھیاں ہک واری ویر دا دیدار کریاں ہک واری ویر دی زیارت کریاں احباب و سیدہ زینب جڑا مدینہ چھوڑ کے اپنے ویر دینا لا دیا نے پہیاں کعبہ چھوڑ کے ویر دینا لا دیا نے پہیاں جنہ نانے دے دین واسطے اپنے شہزادے دی جوڑی دے چھوڑیے اندر موجود نے باہر نہیں نکلیاں قدم نہیں چایا اما فضا نو کیا اما فضا جی میری آقا زادی حکم ہوئے فرمایا میں ذرا خیام دا پردہ اٹھا کے ویکھیاں تے سید ظالم کوئی نہ یوں مانا دل کر دے ایک واری ویر دی لاشت جاویاں ویر دا چہرہ ویکھیاں ویر دیا زلفان سواویاں ایک واری ویر کول جاویاں میں قربال جاواں سیدہ تیرے حوصلے تو قربال جاواں تیری جرت تو قربال جاواں اندر ہی موجود نے اما فضا نو کیا لما ذرا ایک واری ویکھیاں تے سہی کوئی نہ ہووے تے پھر میں جاواں دھیرا پھی گئے پردے دا تعلق رہ جائے گا پردہ باقی رہ جائے گا عزت باقی رہ جائے گی
طہارت باقی رہ جائے گے۔ اے بابے دی وقار جدا محفظہ نے پردہ اٹھا کے ویکھے عرض کیتی اماں ظالم چل دے پیا لاشاں دے قریب ارد گرد چل دے پیا جے ویلے گل سنیے اماں جان نے جڑی جناب والا محفظہ نو آپ نے ایک فرمائش کیتی ایک عرض کیتی ایک گل کیتی ہے ایک حکم نامہ ہوئے اس گل نو سماعت فرمانا ہے۔ جدا اماں جان نو اے کہ اماں کسے عاشق نے بڑے پیارے انداز وچ اس گل دا ترجمہ کیتا ہے او کہندا ہے اماں جان نو کہ اماں انہاں نو ونج کے آکھو تے کو ہن تا مل جاگیر پوسی اے ظالم ہن کیڑا ویلا ہو گیا کس ویلے دا میرا ویر میں دنیا تو ٹریا ہے کیڑا ویلا ہویا شرطاں تو جدا ہویا میں اندر بیٹھی ہاں حوصلے دے نال بیٹھی ہاں او تے کو ہن تا مل جاگیر پوسے کس گئے بچڑا زہرا دا پر ہٹ ظالم جھولی پاون دے میں کو سر مخدوم برادا ہاتھ پیر بناوا یاسین بنا جویں شیوا اے دنیا دا میں بیعت سوہا وڑے آمنا اے ایک ویر ہے میں دکھی آدھا اے بابے زیوکار میدان کربلا دے اندر میرے امام پاک دیاں قربانیاں ویکھیاں جاواں دل کر دے ہر ویلے لجپال امام پاک نو سلام کیتا جائے اور میدان کربلا دے اندر امام پاک دی شہادت تو بعد سیدہ حوصلہ حوصلہ ویکھیا جائے میدان کربلا تو لے کے شام دے محلات تک یزید دے دربار تک اتھو لے کے واپسی تک سیدہ دا حوصلہ ویکھیا جائے دل کر دے ساری عمر دے ہر ساواں وچ سیدہ نو سلام پیش کیتا جائے۔ ایک گرانا اللہ اکبر احباب ایک گھرانا بڑی شان والا ہے بڑی عزت والا ہے جنہ دا وی انہاں نال پیار ہو جائے نا میرے مالک نے انہاں دے تے کرم فرما دیتا ہے پیارے چاکو سبحان اللہ۔ ایک گھرانا کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول۔ ایک گھرانا ایڈی شان والا ہے میرے آلہ حضرت علیہ رحمت فرمانے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانا نور کا۔ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ